زکات، یعنی نماز پڑھو اور زکات ادا کرو. یاد رکھو نماز دے اندر ریاکاری تھی سکتی ہے، نماز دے اندر دکھاوا تھی سکتے. ممکن ہے کہ کوئی شخص یہ سوچے کہ میں اللہ تعالیٰ دی عبادت پیا کرنا اور اللہ تعالیٰ دی نماز پڑھتا پیا تاکہ لوگ میں کو متقی پرہیزگار آخ، اور اے ہے وے ریاکاری یعنی دکھاوا. اور ابو فرمایا وایتا الزکات، اور زکات دیو. زکات دے واسطے حکم ہے کہ ایک ہاتھ نہ دیو بے ہاتھ کو پتہ نہ چلے، یعنی اتنی چھپاتے دیو. ہاں اے مسئلہ ہے کہ زکات دیو لیکن اون دے وچ ریاکاری نہیں ہونی چاہیے، صرف اے ہونا چاہیے کہ میں زکات دے پیسے دینا پیا، میں زکات دی تواڈی مدد پیا کرنا، لیکن میں دنیا دے دکھاوے دی خاطر نہیں بلکہ اللہ اور اون دے پیارے محبوب دی رضا دی خاطر میں جرا اے کم کرنا پیا. اور اے زکات دے پیسے ہی طریقے نال خیرات کرو، خیرات دے وچ دکھاوا نہ کرو. اج اساں ای دور دے وچ جرا قربانی کرو یا ہی دور دے وچ اسا جمعراتی کرو یا ہی دور دے اندر اسا اے جرا کوئی نیک کام کرو، اور اون دے بعد جرا اساں صرف اے سمجھدے تھے کہ تاکہ لوگ اسا کو جرا متقی منن، لوگ اسا کو پرہیزگار منن، لوگ آکھن کہ میاں دے کوئی کتنی بڑی خیرات کیتی ہے، اور اون دے بعد جرا. لیکن اگر اس دل دے وچ خیال پیدا تھی گیا تو خیرات چاہتے انسان دے منہ دے اوتے باندھ دے.